اچھا سجنو، بیلیو، مترو، ایہہ اک پنجابی دی غزل اے، وچھوڑا۔ گزرے ہوئے ویلے تے اک کہ ایہہ ویلے دی ونڈ اے نا، مڑ کی ہویا، ویلا گیا جو ہنڈ اے نا، مڑ کی ہویا۔ ایہہ متھے دیاں جھریاں ہر دن ودھدیاں گئیاں۔ متھے دیاں جھریاں ہر دن ودھدیاں گئیاں۔ ایہہ ویلے دی چنڈ اے نا، مڑ کی ہویا۔ تے جیہڑی دنداں نال وی کھولیاں کھلدی نہیں، جیہڑی دنداں نال وی کھولیاں کھلدی نہیں، ایہہ آپ دی دتی ہوئی گنڈھ اے نا، مڑ کی ہویا۔ ایہہ آپ دی دتی ہوئی گنڈھ اے نا، مڑ کی ہویا۔ تے ایویں اوہنوں الزام نہ دے بئی تینوں اس بدنام کیتا اے۔ ایویں اوہنوں الزام نہ دے بئی تینوں اس بدنام کیتا اے۔ ویلا آپ وی بھنڈ اے نا، مڑ کی ہویا۔ تے تیرے ہجر دے صدمے او میری کمر نوا گئے۔ تیرے ہجر دے صدمے میری کمر نوا گئے۔ او چوکھی بھاری پنڈ اے نا، مڑ کی ہویا۔ تے میں ہن جدھر وی ٹرنا، پچھے مڑ مڑ ویہنا۔ میں ہن جدھر وی ٹرنا، پچھے مڑ مڑ ویہنا۔ او پچھوں خالی کنڈ اے نا، مڑ کی ہویا۔ پچھوں خالی کنڈ اے نا، مڑ کی ہویا۔ تے ہر سال اس مہینے میریاں پیڑاں اگھڑ جاندیاں نیں۔ ہر سال اس مہینے میریاں پیڑاں اگھڑ جاندیاں نیں۔ ایہہ دسمبر دی ٹھنڈ اے نا، مڑ کی ہویا۔ تے آخری شعر اے کہ دل دے وچ اوہدے زہر اے بھاویں، بغل دے وچ نیں چھریاں۔ دل دے وچ اوہدے زہر اے بھاویں، بغل دے وچ نیں چھریاں۔ منہ دے وچ تے کھنڈ اے نا، مڑ کی ہویا۔ او منہ دے وچ تے کھنڈ اے نا، مڑ کی ہویا۔